ابراہیم بن آدم نے انہوں تے کوئی جواب نہیں دیتا، اپنی سوئی نو دریا وچ سٹیا، نالے باز دے کے کہن لگے اے دریا دیو مچھلیو آ میری سوئی واپس کرے آج۔ دریا دیا مچھلیاں اپنے لباں دے اندر سونے دیا سوئیاں لگے باہر آئیاں، رو کے فرمان لگے سونا تے پیچھے بڑا چھڑے آیا، میری لوہے دی سوئی واپس کرے آج۔ او مچھلیاں دی سردار اپنے لباں دے اندر لوہے دی سوئی لگے آئی تے سوئی پھڑ کے فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سہی کہ آ بادشاہی چنگی۔ حضرت ابراہیم بن ادم ملک بلخ دا تاجدار، عصر دی نماز دا ویلا تے نوکرانی بستر بچھا رہی بادشاہ وقت دا، اس طرح کر کے جدو بستر دے ہاتھ پھیریا تے محملی بستر بادشاہ دا نرم تے گداز بستر، نوکرانی نو خیال آیا کہ پتہ نہیں اس نرم تے گداز بستر تے سو کے بادشاہ نو کیویں دی نیند آندی ہوئے گی، تے دو گھڑیاں لیٹ کے نہ دیکھا، کوئی نہیں ویکھ رہا، اور سارے دن دی تھکی ماندی نوکرانی جدو بادشاہ دے نرم تے گداز بستر تے لیٹی تو انہوں نیند آ گئی، اکھ لگ گئی۔ تھوڑی دیر دے بعد ابراہیم بن ادم جدو ملک بلخ دا تاجدار اپنے کمرے چایا تے دیکھیا کہ نوکرانی میرے بیڈ تے لیٹی، خیال آیا جے کوئی ہور ویکھ لوے تے کی سمجھے گا، جلاد نو بلا کے آکھے نو سٹی نو کوڑے مار۔ جلاد نے آ کے سٹی نوکرانی نے جدو کوڑے پے در پے مارے تے او نیندے خمار چہڑ بڑا کے اٹھی تے روئی جا رہی چیخاں مار رہی، انہوں پتہ نہیں کہ مینوں مار کیوں پیندی، جدو او دا ہوش سنبھلیا تے کوڑے کھاندے انہوں سمجھ آ گئی کہ میں بادشاہ دے بستر تے لیٹ گئی ساں، اس واسطے مینوں مار پے رہی۔ اچانک نوکرانی مارے کھاندی کھاندی روندی روندی ہس پئی۔ ابراہیم بن آدم بادشاہ نے پوچھیا نالے مارا کھانی ہے نالے ہسنی ہے، کہن لگی وے بادشاہ آ تیرا بستر بڑا ظالم بستر ہے، مینوں تے تیرے تے ترس آ گیا، میں اس آواز تے پہ ہسنی ہوں۔ بادشاہ وقت نے پوچھا ہسن دی وجہ کی ہے، کہن لگی بادشاہ مینوں خیال آیا ہے اس بستر تے دو گھڑیاں لیٹیاں اینی مار پئی ہے، تیرا کی بنے گا، تو تے ساری زندگی گزاری۔ کہنے لگی بادشاہ اے بستر بڑا ظالم ہے، دو گھڑیاں لیٹیے تے اینی مار پہندی ہے، تو ساری زندگی اس بستر تے لیٹ دا رہے تیرا کی بنے گا؟ تسی بولے ہی نہیں سبحان اللہ، تیرا کی بنے گا، تو ساری زندگی اس بستر تے لیٹے ہیں۔ نوکرانی نے گل تے کی تھی مگر بادشاہ دے دل تے چوٹ لگ گئی۔ نوجوانوں جدو رات نو بادشاہ وقت اپنے بستر تے لیٹیا تھا جن نیند نہ آوے، ادھی رات تک جاگدا رہیا، راتوں رات ڈھلی تے اچانک چھت تے کسے دے دوڑن دی آواز آئی، خیال آیا ادھی رات دا ویلا کہ محل دی چھت تے کسے دی جرت کے بادشاہ دے آرام وچ خلل ڈالے کون ہو سکدا؟ بادشاہ نے کھڑکی کھولی تے گردن باہر نکال کے چھت وال ویکھ کے کہنے لگا کون ہے؟ چھت تو ایک عجیب مخلوق نے نیچے والے ویکھیا تے انہیں آکھیا بادشاہ ابراہیم بن ادم لیٹ جا، ساڈا اونٹ گواچ گئے تے او پہ ڈھونڈنے آ، اونٹ گواچ گئے۔ ابراہیم بن ادم بول کے کہنے لگے مت ماری جی کدے زمین تے گواچے، اونٹ بھی محلہ دیا چھتاں تے لبے نے، اونٹ بھی کدے چھتاں تے چڑھے نے۔ تے او مخلوق بول کے کہنے لگی بادشاہ جے گواچے ہوں تے چھتا تے نہیں نہ لب دے تے محلہ چ ساؤں کے رب بھی نہیں لب دا، انج دے نرم بستریاں تے ساؤں کے رب نہیں لب دا۔ ایک اور رات چشا جی دوسری چوٹ دل تے لگ گئی، رات جاگ دی گزر گئی۔ اگلے دن بادشاہ وقت ابراہیم بن ادم تخت تے بیٹھے تھے، وزراء عمراء رؤساء درباری سارے بیٹھے نے۔ اچانک ایک پھٹے پرانے کپڑے والا درویش محل چایا، اس درویش نے اس طرح کر کے محل چوے کے نہ تے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ منو کوئی چنگا نہیں لگا،
ابراہیم بن تڑپ کے ادم کہنے لگے میرے باپ دادے نے خرباں روپے لگا کے محل بنایا ہے تے بابا تینے مسافر خانہ پہ لگ دے. بابا بول کے کہنے لگا بادشاہ غصہ نہ کر، میں نے دس تیرے تو پہلے سے تخت تے کون بیٹھا دا سی؟ اکھا میرا ابو، اکھا باپ تو پہلے، اکھا میرا دادا، کہنے لگا دادے تو پہلے، کہنے لگا میرا پردادا. تے درویش بول کے کہنے لگا تیرا پردادا کتھے؟ اکھا وہ تے ٹر گئے. اکھا دادا کتھے؟ اکھا وہ بھی ٹر گئے. باپ کتھے؟ وہ بھی ٹر گیا. تے درویش بول کے کہنے لگا ٹر تو بھی جانا ہے تے جتھے ٹکدا ہی کوئی نہیں، کوئی آ رہا کوئی جا رہا ہے، انہوں مسافر خانہ نہ آکھاں تے ہور کی آکھاں. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں اے دنیا اے دنیا مسافر خانہ، کوئی آوے کوئی جاوے، کسے دا کی زور محمد ایتھے پکے ڈیرے لاوے. کسے دا کی زور محمد ایتھے پکے ڈیرے لاوے. لو بھائی تیسری چوٹ دل تے لگی بادشاہ دے. ابراہیم بن ادم چیخا مار کے رون لگ پہ، اپنا لباس پھاڑ کے اتاریا، شاہی لباس اتار کے تے فقیرہ والی گدڑی پہن لئی. فقیرہ والی گدڑی پہن کے تے محل تو باہر آئے تے موڑ کے ایسا کر کے محل والے وے کے فرماتے نے جن نے رکھنا رکھ لوے، جن نے رکھنا رکھ لوے. میں چلے بادشاہ نے محل نو ٹھوکر باری تے آؤ جا کے دریا دے کنارے ککھاں دی کلی پا لئی. ابراہیم بن ادم ہن اللہ اللہ کرنے شروع کر دیتی. وقت گزر گیا، ولایت دی منزلیں طے ہو گئیاں. او جڑا آپ دا وزیر سی انہیں محل رکھ لیا تے او بادشاہ بن گیا. ایک دن او جڑا وزیر بادشاہ بنیا، او اپنا لشکر لے کے دریا دے کنارے تے گزریا تے ویکھیا ابراہیم بن ادم دریا دے کنارے بیٹھے تے دریا دے کنارے بیٹھ کے نہ سوئی لے کے تے اپنی گدڑی پہ سیندے نے. تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آپ اپنی سوئی نہ گدڑی سی رہے. او وقت دا بادشاہ اپنی سواری تو اتر کے زمین تے آیا تے ہاتھ جوڑ کے کہنے لگا سونے ہاں تو میرا بھی بادشاہ ہے تے خاندانی شہنشاہ ہے، تے کتھے محل، کتھے شہزادگیاں، کتھے بادشاہیاں تے کتھے ککھاں دی کلی تے گدڑی آپ پہ سینا ہے. سونے آ کے رکھا تھا. ابراہیم بن ادم نے انہوں تے کوئی جواب نہیں دیتا. اپنی سوئی نو دریا وچ سٹیا، نالے باز دے کے کہنے لگے اے دریا دیو مچھلیو آ میری سوئی واپس کرے. آج دریا دیا مچھلیاں اپنے لباں دے اندر سونے دیا سوئیاں لے کے باہر آئیاں. رو کے فرمان لگے سونا تے پیچھے بڑا چھڑے آیا، میری لوہے دی سوئی واپس کرے. آج او مچھلیاں دی سردار اپنے لباں دے اندر لوہے دی سوئی لے کے آئی تے سوئی پھڑ کے فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سہی کہ آ بادشاہی چنگی. بادشاہ رو کے کہنے لگا سونے جی سچی پوچھے تے بادشاہی تے آئی چنگی. اوہو چنگے جنہ چھنڈ رکھے اس دھوڑوں ہاتھ پلے. کسے دن نا فارغ وقت ہوئے تے کسے نہر دے پل تے جا کے بیٹھے آج تے او جڑا پل دے نیچے تو پانی گزر دا نا انہوں اپنی زندگی دے لمحے تصور کرے آج تے غور کر کے دیکھی بلا جڑا پانی پل دے نیچے تو گزر جاندہ کدے مڑ واپس آئے. بس آ جڑا تیرے ساماں دا بوکھا پہ چل دا جڑا سانس ایک باری گزر جانا مڑ واپس نہیں آنا. اس سانس نو غنیمت سمجھ، انو تسبیح دے دانے سمجھ. ہر سانس نو
ہر سانس تے تیرا سانس اندر جاوے تے اللہ، باہر آوے تے ہو. اس سانس نو ضائع نہ کری، نو تسبیح سمجھ کے پھیر. ایک بار جڑا سانس گزر گیا وہ گزر گیا، مڑ واپس نہیں آنا. اج ہر نوجوان مینوں کہندا آسی صاحب میرا دل کردا میں نمازی ہو جاواں، مگر میں کی کرا، میرے کو نماز پڑھی نہیں جاتی، میرا دل بڑا کردا کو وظیفہ دسو، کو طریقہ دسو، میں نمازی ہو جاواں. یاد رکھو میری ملت دے نوجوانوں، ہر وقت با وضو رہا کرو. یعنی جو ہی ٹوائلٹ جاؤ، واش روم جاؤ، وضو کر کے باہر آؤ. 2-4 منٹ لگ دیں. اکثر لوگ نماز اس واسطے نہیں پڑھتے کہ وضو کرنا پینا. تو جے وضو ہوئے تو پھر بندے نو آپ ہی حیا آندی ہے کہ وضو بھی ہے، ویلا بھی ہے، پڑھ لے. ایک وضو نہ بندہ آسانی نہ 2 نمازاں تے پڑھ سکتا ہے نا. کوشش کریا کرو ہر ویلے با وضو رہا کرو. اپنیاں تنہائیاں پاک کرو. نیک وہ نہیں ہوندا جڑا لوگاں چ بیٹھ کے نیک ہوئے، نیک وہ ہوندا جڑا کلا بیٹھا بھی نیک ہوئے. صوفیاء فرماندے نے اور اہل تصوف نے بھی دسیا اور اج سائیکالوجی والے بھی کہندے ہیں کہ جہاں خیال آوے خواب بھی او دے آوندے نے. جے رات نو سون لگیا انڈیا دی فلم تے گانا سن کے سویں گا تے خواب بھی ڈرونے ہون گے. تے جے خیال مصطفیٰ دا لے کے سویں. شاہ جی صوفیاء فرماتے ہیں کہ درود شریف ایک ایسا چین سسٹم ہے کہ اگلا درود شریف پڑھن تو پہلے پہلے پچھلا نبی پاک تک پہنچ جاندہ ہے. ایک محفل چ بیٹھے ہیں، ایک مجلس چ، ایک نشست چ بیٹھا ہے، انسان درود شریف پڑھدا ہوئے تے فرشتے دی ڈیوٹی ہوندی ہے جو ہی تیرے لمحہ چ درود نکلیا او فرشتہ لے کے مدینے پہنچ جاندہ ہے. اگلا فرشتہ کھڑا ہو جاندہ ہے کدو پڑھے تے لے کے جاواں. تسی گجر برادری، ورک برادری، سارے زمیندار لوگ بیٹھے ہو. اے سنگل چین، سنگل جڑا کسے بھی جانور دے گلے چ پاندے ہو، سنگل دی کڑی نال کڑی ملی ہوندی ہے. کتنا لمبا سنگل ہوئے، ایک سرا ہلائیے تے دوسرا بھی ہلدا ہے. راتی سون لگے کنڈی درود پڑھ کے کھڑکا کے سویا کر، کنڈی مدینے بھی کھڑک جایا کرے گی. غلام پہ یاد کرتا ہے، میرا غلام پہ یاد کرتا ہے. باوضو ہو کے پاکیزہ ہو کے سویا کر. انڈیا دیا فلمہ تے گانے سندا نہ سو. کملی والے نو یاد کر کے سویا کر. کوئی رات آوے گی نا کہ تو اٹھ کے آکھیں گے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ سلے علا کہتے کہتے. اپنی تنہائیاں پاکیزہ کر. موبائل استعمال کر دیو، یاد رکھو نوجوانوں قیامت نو ہتھاں بولنا ہے. اللہ فرماتا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان گیاں، ہاتھ بولن گے. اللہ میرے توڑے ہاتھ نو قیامت نو پوچھے بندہ تیرنا کی کردہ سی تے ہاتھ نہ کہے دودھ جو پانی پاندہ سی، پٹھے بیگانے وڑ لیندہ سی. نہیں، جدو اللہ پوچھے نا کہ تیرے نال کی کردہ سی تے ہاتھ آکھے یا اللہ معاف کر دے، جو بھی کردہ سی او جو ویکھدا سا کدے کدے انگلیاں دے ہوتے تیرا ذکر تے محمد تے درود بھی پڑھدا سی. کدی آبی تسبیح پڑھنا تیرے قیامت نو ہاتھ تیرے خلاف گواہی نہ دیں. اللہ فرماتا بندیا تو میری بارگاہ چ جھک کے توبہ کریا کر. رات نو سون لگے اپنے عملوں دا محاسبہ کر کے سویا کرو کہ اج میں رب دا رزق کنی وار کھادا ہے تے سجدے کنی واری کیتے نے. تسی کہو گے تے صحیح گجر برادری نو تے ورک صاحب نو تے فرحان دے بابا جان نو کہ آسی صاحب نو اج تو صاحب بلا تے لیا تے پینڈے کیڑے پا لیا سجے. اسی تے ایسا کو لچھے دار تقریر سنن واسطے نیٹ بھریا پڑیا ہزاراں تے لکھاں میریاں تقریراں دے نال مینوں ساریاں ہوندیاں نے، ساریاں میں کیتیاں، مگر میں تیرے دل دے دروازے تے اج ٹھوکر لگا کے تے میں دستک دے کے چلیا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. دل دا دروازہ کھول کے رکھیا جے میں پیغام دینا.
رات نو سون لگے اپنے سارے دن دے عملوں دی توبہ کر کے سویا کر، کیونکہ کوئی پتہ نہیں اکھ زمین دے اتے بند ہوئے تے زمین دے تھلے جا کے کھلے، قبر چ جا کے اکھ کھلے جدو فرشتے اٹھاون اٹھے حساب دے۔ کئی ایسے سن جڑے کہتے سن میں آسی صاحب کل تو نماز پڑھنی شروع کر دیں، میں انہوں نے کہندا سا روزے رکھیا کرو، کہندے سن کل رکھیا کراں گا۔ او جنہاں نوں امام مسجد کہندے نے نماز پڑھیا کر، کہندے نے قاری صاحب کل پڑھیا کراں گا، جہاں قبرستان دے اندر ایک چکر لگا کے آؤ، انہاں دی زندگی دی کل آئی کوئی نہ، انہاں دی اکھ زمین تے لگی، قبر دے چ جا کے اکھ کھلی ہے، انہاں دی زندگی دی کل آئی نہ۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے، آپ فرماندے نے دن چڑھیا تے دیگر ویلا تے پنچھی گران آئے، او نہیں آدے پھر محمد تے موت جنا لے جائے۔ قبرستان بڑے پڑے انہاں دے نال جڑے کپڑے نو وٹ نہیں سن پہن دیندے، اور جنہاں دی گردن نہیں سی جھک دی۔ بابا فرید نے فرمایا سی میں اپنی نو مار کے تے دوویں ہتھیں کٹ، میں اپنی نو مار کے تے دوویں ہتھیں کٹ، پھر بھرے خزانے رب دے فریدا دوویں ہتھیں لٹ، پر شرط ہے میں اپنی نو مار۔ اے میں کیے کدے غور کیتا جے کسی بندے دی انگلی کٹی جاوے تے پنڈ والے پتہ لین جاواں تے او کہندا شکر ہے انگلی کٹی گئی ہے میں بچ گیا، لت کٹی گئی میں بچ گیا، اکھ نکل گئی میں بچ گیا، پتہ لگیا نہ انگلی میں نہ لت میں نہ بازو میں نہ اکھ میں کوئی ہو رہے، او مر جائے سمجھ سارا کچھ ہی بچ گیا۔ بولے ہی نہیں سبحان اللہ، میرا جملے ضائع کر دیتا، او مر جائے نا، جڑی میں سمجھ سبو کچھ ہی بچ گیا۔ او میں کیے، او کوئی مرید گیا نا کسی درویش دی بارگاہ تے جا کے کہنے لگا بابا جی میں نو مرید بناؤ، بابا جی نے فرمایا پتر کٹورا پکڑ، کاسا پکڑ تے بھیک مانگ کیا ایک سال بھیک مانگ کے آیا تے دروازہ کھڑکایا تے بابا جی فرماتے نے کون؟ کہندا میں۔ فرمایا جے گل نہیں بنی ایک سال بھیک ہور مانگ کے آ۔ وہ کٹورا پکڑ کے گلی گلی تے بوئے بوئے مانگ کے آیا، سال بعد آیا تے پھر دروازہ کھڑکایا، مرشد نے پوچھا کون؟ کہندا میں۔ فرمایا جے گل نہیں بنی ایک سال ہور جا، سال پورا بھیک منگی، منگتا بن کے مانگ کے دروازہ کھٹکایا تے مرشد پوچھا کون؟ کہندا سونیا تو ہی تو ہے۔ فرمایا ہون آ جا، جدو میں مر جاوے۔ او کو اللہ دے ولی سن نا، انہاں اپنے لباں وچوں کدے لفظ میں نہیں سی بولیا۔ او پنڈ دے کسے منڈے نو پتہ لگا شرارتی سی، انہیں آکھیا بابے دے لباں چوں میں لفظ میں کڑھا کے چھوڑنا۔ بابا جی مریدین وچ بیٹھے تے کھڑا ہو گیا، کہنے لگا بابا جی اے شیطان کیویں بنیا سی؟ او دی ارادہ اے سی، ذہنی خیال اے سی کہ شیطان اللہ نے فرمایا سی آدم نو سجدہ کرتے، انہیں آکھیا سی انا خیر من، میں اے دے نالوں چنگا، میں نو سجدہ نہیں کرنا، میں۔ کہنے لگا بابا جی شیطان کیویں بنیا سی؟ فرمایا پتر نماز دا ویلا نماز پڑھو پھر دسنے ہاں۔ نماز پڑھ کے بابا جی نے سلام پھیری تے فرمایا او کنے سوال کیتا سی؟ کہندا میں۔ فرمایا انہیں شیطان بنایا سی۔ بس میں اپنی نو مار کے تے دوویں ہتھیں کٹ، پھر بھرے خزانے رب دے فریدا دوویں ہتھیں لٹ، اور میں اپنی نو مار جھک جاؤ دی بارگاہ چ نیواں ہو جا۔ اے سفیدے دا درخت سیدھا ہوندا نہ کڑیا، تے جدو کدے رات نو آندھی طوفان آوے تے ویکھیا سڑک دے اوتے بہت سفیدے ٹوٹے ڈگے ہوندے نے۔ پتہ لگیا جڑی چیز اکڑ جاوے ٹوٹ جاندی ہے۔
تے جنی مرضی طوفان تے آندھی آ جاوے او جڑی گھاس ہوندی ہے او جڑی نکی نکی گھاس ہوندی ہے کدے بھی ٹوٹی ہے کیوں جدو تیز ہوا چلدی ہے زمین تے لیٹ جاندی ہے پتہ لگیا جڑا جھک جاوے بچ جاندا ہے جڑا اکڑ جاوے رب دی بارگاہ چ اکڑیا رہے او ٹوٹدا ہے جڑا جھک جاوے بچ جاندا جے بچنا چاہنا تو جھک جا نیواں ہو جا نیواں ہو جا اللہ فرماتا کہ بندیا میری بارگاہ چ توبہ استغفار تے اپنے گناہاں دی معافی منگدا رہیا کر مینوں رب مان جھک جا نبی پاک نے فرمایا اب کوفہ علم تب کوفہ تباکو حضور نے فرمایا رونا نہ آوے تے رون والا منہ ہی بنا لیا کر سانو رونا نہیں آندا شاہ جی اے آ جے نا تے کم مجھ بن جاندا ہے کدے غور کیتا جے بیڑے چ 4 5 6 بچے ہون تے جیڑا بچہ جلدی رو پوے نا ماں او دا بڑا خیال رکھ دی ہے گھر چ چنگا چوکھا بوٹی پکی ہوئے نا گوشت پکیا ہوئے تو بچہ گھر نہ ہوئے تے ماں چنگی بوٹی او دلی سنبھال کے رکھ دی ہے تے دیگر بچے اعتراض کرن کہ اما او دلی اے چنگی چیز کیوں رکھی ہے تے ماں کہندی او رو پیندا نا پتہ لگ گیا جیڑا روے کم او دا ہی ہوئے تو بھی رویا کر اپنی آنکھیں چ اتھرو سجا اپنے گناہاں تے نادم تے شرمندہ ہویا کر او دی بارگاہ چ جھکیا کر حدیث پاک چاہتا قیامت دا دن ہوئے گا تے اللہ ایک گناہگار نو دوزخ دا حکم دے گا او دوزخ وال ٹرے گا او دی اکھ دا وال شور مچا دے گا کہے گا یا اللہ میں دوزخ وچ نہیں جانا میں نہیں جانا میں نہیں جانا اللہ فرمائے گا نو واپس لے آؤ وہ انسان واپس آئے گا تے اللہ دی اکھ دے وال حکم دے گا تو کیوں رونا ہے وہ عرض کرے گا کہ یا اللہ میں دنیا تے سنیا سی کہ جدی اکھ وچوں اللہ دے خوف دے نال ایک اتھرو باہر آ جائے تے او دی اکھ دا وال گلا ہو جائے یعنی مکھی دے پر جنہ اتھرو او دے خوف دا آجے او دوزخ وچ نہیں جائے گا اللہ فرمایا ہاں میرا وعدہ ہے او اکھ دا وال عرض کرے گا یا اللہ بندہ تے گناہگار سی پر میں گواہی تے نہ ایک دن رویا سی اے دی اکھ وچ اتھرو نکل کے میرے نال لٹکدا رہیا اے دے اتھرو نال میں گلا ہو گیا سا عرض کرے گا یا اللہ جے انہیں دوزخ وچ جانا مینوں تے معافی دے دے میں تے اتھرو نہ گلا ہو گیا سا اللہ فرمائے گا بندے نوں جنت چلا جاؤ او جنت والے ٹرے گا تے معاشر دے میدان چ رولے پے جان گے دیکھو کڈے بختاں والا ہے اکھ دا وال ہی بچا کے لئی جاندا او ویکھو اکھ دا وال ہی بچا کے لے گیا جے اکھ دا وال بچا کے لے گیا جے اللہ فرماتا ہے توبہ کر کدے غور کیتا ہوئے بندہ توبہ کرے رب دی بارگاہ جھکے نماز پڑھے دل نو سکون ملدا ہے اگ پھر گناہ ہو جاوے نا تے شیطان دل چ وسوسہ پاندا ہے ہن کیڑا منہ لے کے رب کول جانا ہے اج کل توبہ کیتی سی اج پھر گناہ کر لیا اللہ فرماتا بندیا کدھر شیطان دے آنکھیں لگ کے میرا بوہا نہ چھڑ دیویں گناہ ہو جائے پھر آ جا پھر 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 ہو جائے پھر آ جا جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڑی بھی معافی دی عادت ہو گئی ہے آ جایا کر جے میرا بوہا چھڑ کے جانے تے کتھے جانے اللہ فرماتا فاولائک یبدل اللہ سیئاتہم حسنات اللہ فرماتا گناہاں دی پرچی تے پنڈا دے وچ ایک پرچی تے کاغذ دا ٹکڑا توبہ دا لے کے آویں میں تیرے گناہ ہی نیکیاں بنا دیواں گا حاجیو کیسا منظر ہوئے گا معاشر دے میدان تے جدوں بندہ گناہاں دے پہاڑ لے کے آوے گا تے انہاں گناہاں دے پہاڑاں وچوں ایک پرچی توبہ دی نکل آوے گی اللہ فرمائے گا سارے پہاڑ نیکیاں بنا دیو جڈا وڈا گناہگار اوڈا ہی وڈا نیکوکار آسان کر کے عرض کرا حضرت عمر فاروق دا دور خلافت ایک نوجوان شراب دی بوتل ہاتھے چ پکڑی شراب دے نسے چ دھت مدینے دی گلی چ جا رہا کئی نوجوان شراب نو معاذ اللہ علیہ باللہ فیشن سمجھ کے پیندے میں کتاب اچ پڑھیا کہ شراب اس وقت تک شراب نہیں بندی جب تک وچ شیطان پیشاب نہ کرے شراب ادو شراب بندی جدو شیطان پیشاب کر دے ام الخبائث گناہاں دی ماں ہے وہ نوجوان شراب دے نشے چ دھت مدینے دی گلی چ جا رہا تھے سامنے او حضرت عمر فاروق آ رہے
علامہ صاحب جدو اس نوجوان دی نگاہ حضرت عمر فاروق دے چہرے تے پئی تے اودر نشہ ہی اڑ گیا. انہوں خیال ہے جی حضرت عمر فاروق نے شراب دی بوتل ویکھ لی تے مینوں نشے دی حالت چ دیکھ رہا تے عمر دی تلوار نے کدے اپنے تے بیگانے دا فرق تے نہیں کیتا. انہیں تے گردن اڑا دینی ہے. انہیں دائیں بائیں ویکھیا کو گلی ملے تے دوڑ جاواں پر کوئی گلی نہ ملی. تے تانوں پتہ جدوں بندے نوں کوئی رستہ نہ ملے پھر بندے نوں رب دا راہ ملدا ہے. وہ بڑھا بابا جڑا 90 سال ہو گئے کدے مسیتے نہیں نہ آیا. جدو پتر دھکے مار دے تے نوہاں دھکے مار دیاں پھر وہ مسیتے آ جاندا ہے. تے اللہ فرماندا ہے ہون بھی آ گیا قبول ہے. فیکٹری چو 5 چھٹیاں کر لئیے پکی چھٹی ہو جاندی ہے. اللہ فرماندا حاضری لگوا جا میں ساریاں غیر حاضریاں حاضری لا دے مانگا. وہ نوجوان نے ویکھیا گلی تے کوئی نہیں. ادھر حضرت عمر فاروق قریب آ گئے. انہیں شراب دی بوتل دینا اس طرح کر کے چادر لپیٹ لی. ادھر حضرت عمر فاروق قریب آ گئے. او دی اکھ چ اتھرو رو گیا آسمان بلوے کے کہنے لگا کدے آج بچاویں نا آج کدے بچاویں میں توبہ کرنا آج میں عمر دی تلوار کھلوں بچا لے. عرض کردہ نیلی چھت بالیا میرے گناہ نہ تیرا کی بگڑیا ہے. عرض کردہ یا اللہ کی کرنوں کنڈائی لگ دینے تے پھلا والے درختوں نو پھالی لگ دینے. میں تے گناہ دے کنڈے بیج بیٹھا تو رحمت دے پھلا والا ہے. یا اللہ رحمت دے پھل لئی جا معافی دے دے. رو رو کے عرض کردہ ہے میں انات تلکن رشتہ تے کیویں رب سنبھالا دھکے دیون والے بوتے تو ہاتھ پکڑن والا. انہیں رو کے جد توبہ کی تھی نا پکی توبہ توبہ نصوح. ادھر حضرت عمر فاروق نیڑے آ گئے. آپ نے پتا سی یہ شراب پیندا عادی یہ شراب پیندا. قریب آگے فرماتے ہیں کتھوں آ رہے ہیں. ایسی حضرت عمر فاروق دی حیبت دے دل تے چھائی نہ تے دے لبا چو ڈر تے خوف نال نکل گیا. کہندا حضور میں دودھ لے کے پیاوندا سا. کی لے کے؟ حضرت عمر فاروق فرماتے ہیں دودھ کتھے؟ کہنے لگا جی آ بوتل ہے. فرما بوتل تے چادر کیوں لپیٹی؟ حضور دودھ گرم بڑا سی نا. فرما چادر کھول. اور نالے چادر کھولے تے نالے رو کے آسمان وال ویکھ کے آکھے کدے اج بچاویں نا کدے اج بچاویں. لدے کے والے جدو حضرت عمر فاروق نے ویکھا نے چادر کھولی تے نیچے بوتل تے بوتل وچ گرم گرم دودھ. حضرت عمر فاروق نے بوتل پکڑی تے ایک واری بوتل وال تے ایک واری اودے ول ویکھ کے فرمان لگے بوتل بھی شراب والی ہے وچ بھی شراب سی. پتہ تینوں بھی ہے پتہ مینوں بھی ہے. سچی دس کیتا کیا. دودھ ویکھے اودی بھی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا کچھ نہیں کیتا دا ترلا ہی کیتا. حضرت عمر نے پھڑ کے انہوں سینے لا لیا. فرمایا جو تیری توبہ نے دس دیتا ہے جے سچی توبہ کری ہے جڑا شراب دا دودھ بنا سکدا ہے او گناہاں دیاں بھی نیکیاں بنا سکدا. انجی توبہ کرے تے بندہ انجی انسان دیاں گناہاں دیاں بھی نیکیاں بن جاندیاں پر توبہ سچی کرے. روزانہ توبہ کر کے سویا کرو. ہن میرے کو 2 واقعات نے جڑے مینوں فرمائش ہوئی. فرحان دی فرمائش کہ او سنا کے جانا ہے. جاگ دے ہوتے سنا دے ہو. صبح نماز پڑھو گے انشاءاللہ پڑھے آجے. اج جنے محفل تے آئے ہو کدے سویرے فجر ویلے آنے آجو خدا دی قسم چوکے کہنا تواڈے پیڑ تے انیاں رحمتاں وسن تواڈے کول گریاں نہ جاواں. سویرے مسجد بھی انج آباد کرے آجے. فجر دی نماز پڑھو ساریاں نمازاں پڑھو کرو با جماعت پڑھو کہ تسی چاہندے ہو تواڈے دل تے ویڑے آباد ہو جب خدا دا ویڑا آباد رکھو. ایڈی سونی تسا پنڈ والے مسجد بنائی انو آباد کرو.
فرحان نے انٹرنیٹ تے واقعہ سنیا سی، اج میں بہت دیر بعد انہیں مجھے یاد کرایا کہ بھی سنایا جی۔ حضرت دانیال علیہ السلام ایک دن جنگل چ گزرے تھے، آپ نے ایک انسانی ڈھانچہ دیکھا، ہڈیاں دا ڈھانچہ، وہ دے قریب ایک پتھر تے تحریر لکھی ہے۔ آپ نے پڑھی تے تحریر یہ لکھی کہ انہیں لکھیا کہ میں وقت دا بادشاہ ہاں، میرا نام ہے سمسام۔ وہ ایک بادشاہ سی جنہیں باغ ارم بنایا سی، زمین ہوتے باغ ارم، انہیں جنت سنی کہ جنت اللہ نے بنائی، انہیں آکھا میں بھی زمین تے جنت بنانی ہے۔ خدائی دا دعویٰ کرنے والا تھے، انہیں زمین تے جنت بنائی تو دا نام رکھیا باغ ارم۔ سمسام بادشاہ نے لکھیا کہ میں باغ ارم بادشاہ دا بنان والے دا پڑپوتا ہاں۔ کہنے لگا میری 1700 سال عمر ہے، اتے لکھے۔ کہنے لگا میں اپنی زندگی چ 1200 کماریاں لڑکیاں نہ شادی کی تھی، 4000 شہر آباد کی تھی، بڑی اللہ نے دولت دیتی تھی، اتنی لمبی عمر دیتی کہ میں خدائی دا دعویٰ کر بیٹھا۔ کہندہ ایک دن میں اپنے لشکر دے نالے سے جنگل چ گزر رہا تھے، میں لشکر تو بچھڑ گیا۔ ہن میری حالت یہ کہ میں 1700 سال عمر پان والا بھکھا مر چلے، میرے کول کھاون لئی اس ویلے کچھ نہیں، نہ پینے واسطے پانی ہے، تے میں مردہ مردہ اس پتھر تے تحریر لکھ کے چلیا، کدے کو پڑھے گا نا؟ کہنے لگا کہ میں مردہ مردہ لوگوں نے کہہ چلیا کہ آج میرا مردیاں دل پیا کردہ، کاش میری کوئی ساری بادشاہی لے لے مینوں ایک گھٹ پانی پلا دے۔ کہنے لگا اس دنیا دی زندگی تے مان نہ کری، ان الانسان لفی خسر، انسان گھاٹے چ جا رہے۔ کہنے لگا اس میری ساری زندگی تے بادشاہی دی اوقات ایک پانی دے گھٹ تے مٹھی جواں جتنی بھی نہیں۔ آج میرا دل کردہ کہ میرے کو سارے موتی تے ہیرے تے جواہرات تے میرے خزانے لے لے، مینوں ایک مٹھی جواں دی تے ایک گھٹ پانی دے دے۔ گرامی قدر حضرات، دنیا دی زندگی دی آئی حقیقت ہے۔ اللہ فرماتے نو کھیل تماشا سمجھی، انہوں کوئی اپنی آخرت نہ سمجھ بیٹھی، تیرا اصلی مکان کدھرے ہو رہے، او دی تیاری کر۔